نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے دعوت دینا چاہوں گا۔ ہمارے آئے ہوئے معزز مہمان محترم جناب امجد جاوید صدیقی صاحب، ان سے التماس ہے کہ وہ اسٹیج پہ تشریف لائیں اور آقا کے حضور گلہائے عقیدت پیش فرمائیں۔ محترم جناب محمد امجد جاوید صدیقی صاحب۔ تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ بچ لجا ساریاں نے، تیرے آسرے تے تیری سو ربا، او بنا پرا اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا، او بنا کھٹے دے دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، او جنہ تیرا در مولا چھٹ دیتا، اوہ نہ جتیاں بازیاں ہاریاں نے، او نہ جتیاں بازیاں ہاریاں نے۔ حضرات فرمایا کیوں نہ اللہ پاک دے کرم و فضل دے نال اعلان کرتا جاواں، اپنے بھائیاں دی فرمائش بھی پوری کرتا جاواں۔ غور کرے آجے ذرا، توجہ کر دے جائے آجے ذرا، وہ ساڈا مدنی وہ ساڈا مدنی پیر لسانی ہے، بھائی آمینہ دا دل جانی ہے، جیڑا پتھرہ نو کل میں پڑا جاوے، وہ نالے انگلہ تو چشم چلا جاوے۔ نبی دے دیوانے آئے ہو، اتنے ٹھنڈے نہ پودرہ گاج کے کہہ دے ہو سبحان اللہ۔ جڑے بار ٹھنڈیاں ٹھنڈیاں وہاں لے رہے نے، تسی بھی ذرا سجا بازو کھڑا کر کے کہو سبحان اللہ۔ وہ ساڈا مدنی پیر لسانی ہے، بھائی آمینہ دا دل جانی ہے، جیڑا پتھرہ نو کل میں پڑا جاوے، اور نالے انگل تو چشم چلا جاوے، نالے انگل تو چشم چلا جاوے، نالے انگل تو چشم چلا جاوے۔ اگلا جملہ بڑا پیار تے محبت والا، غور کرے آجے ذرا، توجہ کر دے جائے آجے ذرا، اس نال اشارے دے، اس نال اشارے دے، چن توڑ وکھایا ہے، مدتام دیا دشمنانو بھائی بھائی بڑھایا ہے، اور مدتان دیا ویریانو بھائی بھائی بڑھایا ہے۔ ساڈا مدنی پیر لسانی ہے، بھائی آمینہ دا دل جامنی ہے، جیڑا پتھرہ نو کل میں پڑا جاوے، اور نالے انگلہ تو چشم چلا جاوے۔ نعت رسول مقبول دا آخری جملہ رہ گیا، تیرے دل دے اندر ٹھنڈ پان والا جملہ، غور کرے آجے بڑا پیار تے محبت والا۔ ایدر ذرا میرے پاسے ویکھے آجے، او مکے تے مدینے دا، او مکے تے مدینے دا، بازار وخاسانو، خواب چے آقا دا، دیدار کراسانو۔ جڑے جڑے کرنا چاندن ذرا کہو سبحان اللہ۔ وہ جڑا حق نہیں مندا حیدر نو، وہ دین یقین تھے نہیں آیا۔ ایدر ذرا میرے پاسے ویکھو، جملہ بڑا پیار تے محبت والا، وہ جڑا حق نہیں مندا حیدر نو، وہ دین یقین تھے نہیں آیا۔ عثمان دی شان دا نظریہ شیطان لغین تھے نہیں آیا، جو راز عمر دا منکر ہے، وہ بندہ اج دین تے نہیں آیا۔ جے صدیق دا سچ مشکوک وہ تے سچ زمین تے نہیں آیا۔ وہ ابو بکر دنا یہ سلیڑا ہے، ہر تھاتے وہاں بھی کہڑا ہے، ابو بکر دنا یہ سلیڑا ہے، ہر تھاتے صدیق سا کہڑا ہے، رب ذکر اونا دا کر دائے، وہ ایسے گال تو مڑ کر سڑ دائے۔ اور جنہ دے سینے جے ٹھنڈ پیا صدیق اکبر دی شان سن کے ذرا سجا بازو کھڑا کر کے کہہ دیو سبحان اللہ۔
اوے ابو بکر دنا یسا لینا ہے ہر تھان تے صدیق سا کہنا ہے رب ذکر اونا دا کر دائے اوے اس گال تو مل کر سڑ دائے اس گال تو مل کر سڑ دائے اس گال تو مل کر سڑ دائے تے جملہ بڑا پیار تے محبت والا او جس دم میرے نبی دا او جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر اور جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اللہ چون کے یار نو یار دیتا نال توڑ دپارے دار دیتا اللہ چون کے یار نو یار دیتا نال توڑ دپارے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر وہ جگ من گیا سارا ابو بکر وہ جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر کاری صاحب دا ڈرا گیا دو تن آیتیں دن پڑھ کے سنا دے وہ سنائیے کہ نا آنکھو وات سبحان اللہ اللہ اکبر کون نبی پاک دے یار نے اللہ پاک دا قرآن بولیا اللہ پاک نے فرمایا رضی اللہ عنہم ورسولہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اور میرے پیارے بھائیوں دوستو جدو بندہ سبحان اللہ دا کریں دایا نہ یہ خرچہ تھین دایا نہ یہ پرچہ تھین دایا دوہا جہانہ دے اندر مفدہ چرچہ تھین دایا اور جڑا بندہ ایک وریا دونا سبحان اللہ ایڈا وڈا درخت اللہ لگا دین دایا میاں جنت دے وچ 100 سال عربی نسل دا کھوڑا نس دا روے بھاج دا روے دوڑ دا روے او دا سایہ مکھ دا نہیں جڑا ایک وریادہ سبحان اللہ جڑے جاگ دے بیٹھے ہو کاری صاحب دا 2 گھنٹے دا بیان سننا چاہتے جے ذرا سجا بازو کھڑا کر کے کہہ دیو سبحان اللہ آنکھو وقت سبحان اللہ ایک ایسے یار دی شان سنا واجدی جنہوں ویک کے شیطان نس جاندہ توجہ کرے آجے ذرا بڑا پیار تے محبت والا جملہ اوے عمر حضور دی دعاواں دا جوابے چارے یاران دا تذکرہ کرنا ہے چارے یاران دی شان دے بارے آجے تسی ہونے تھک گئے ہو تے جس یار دا تذکرہ کر رہے ہیں او تھا نعرہ تکبیر کہن والا جے دے آن تے نعرے لگے ذرا آکھو سبحان اللہ وہ عمر حضور دی دعاواں دا جواب ہے عمر نو منگے آجی خود نبی پاک ہے وہ دین اسلام دے عروج تے شپاپ لئی دین اسلام دے عروج تے شپاپ لئی رب دی پسند ویتے ابن خطابے عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا وہ پتر حلالی مامد جانا فدا کر دے پتر حلالی مامد جانا فدا کر دے عمر دا چنگیا نسلہ والے حیاء کر دے
عمر دا چنگیاں نسلہ والے خیاں کر دل کمیاں پہ دسخاونے اپنیاں اوقاتا عمر عمر ہے عمر دیاں کیا باتا ٹائم بڑا تھوڑا آؤ غور کرے آجے نبی پاک دا تیسرا یار کون یار پیارا عثمان غور کرے آجے ایک جملہ سناندہ جاوا او تو قبول کر فیصلہ قرآن دا او تو قبول کر فیصلہ قرآن دا او چاشان ہے پاک عثمان دا اچھا شان ہے پاک عثمان دا سخی عثمان دے حدیثہ میں چرچے وہ غنی عثمان دے حدیثہ میں چرچے وہ دین سلامت کی دین خرچے وہ دین سلامت کی دین خرچے وہ خلیفہ بنے آئے وہ خلیفہ بنے آئے نبی سلطان دا او تو قبول کر فیصلہ قرآن دا اچھا شان ہے پاک عثمان دا تو قبول کر فیصلہ قرآن دا چوتھا یار نبی دا انشاءاللہ منجبہ گونج اٹھے گا پتہ لگ جائے گا کوئی یہ نہ کہہ دے وے پیارے علی دے نال پیار نہیں کر دے محبت نہیں کر دے انہیں سبحان اللہ تو پتہ لگ جائے گا غور کرے آجے ذرا وہ چنگا لگتا ہے علی مولا سجا بازو کھڑا کر کے آنکھو سبحان اللہ لوکاں دے بھلے کے دور کرو وقت آنکھو سبحان اللہ او چنگا لگدا علی مولا او پیارا لگدا علی مولا ساڈا مسلک علی والا او ساڈا منہج علی والا او کدے بھی اللہ تو سوا سن لے نہیں منگے علی مولا علی مولا او نہیں منگیا علی مولا چنگا لگدا علی مولا او پیارا لگدا علی مولا آخری جملہ میرا سلام ہے ادھر ذرا میرے پاسے ویکھے آجے رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی اجے بھی پوچھنا ہے حسین کی ماں حسین دی زارا دی تھیے اجے بھی پوچھنا ہے حسین کی وہ حسین کو دے نبی چپلیا حسین آقا دے رستے چلے اہل بیت دا سونا جیے اجے بھی پوچھنا ہے حسین کی اجے بھی پوچھنا ہے حسین کی ماں حسین دی سونے دی تھیے اجے بھی پوچھنا ہے حسین کی